الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ فَاتَّقُوا اللَّهَ لَعَلَّكُمْ تَشْكُرُونَ. وَرَونَقَ نے ماہ رمضان دیا، وَرَونَقَ نے ماہ رمضان دیا، اسے اللہ نے مہمان دیا. اے وَرَونَقَ نے ماہ رمضان دیا، اسی اللہ دے مہمان دیا. اے دل مومن دے پر نور ہوئے، بچوں خوشیاں دے مسرور ہوئے. کیوں؟ سن سن کے آیتاں قرآن دیا. وَرَونَقَ نے ماہ رمضان دیا، اسی اللہ دے مہمان دیا. ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذاتی اقدس واسطے ہے.
درود و سلام آقای کائنات سید الاولین والآخرین امام اعظم امام کائنات امام المرسلین امام المجاہدین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ہے۔ حضرات ذی وقار، الحمدللہ اج رمضان المبارک دے پر رحمت مہینے دا تیسرا خطبہ جمعۃ المبارک ہے اور 16واں روزہ ہے۔ بڑی تیزی دے نال رمضان المبارک دا مہینہ گزر رہی ہے۔ دعا کرو باقی جتنے ایام رہ گئے نے اللہ رب العزت سانو صحیح معنی دی اندر اس مہمان دی قدر کرنے دی توفیق نصیب فرمائے۔ اسلامی تاریخ دا مطالعہ کیتا جائے تو 17 رمضان المبارک نو اسلام دا ایک بہت بڑا فیصلہ کن مارکا جنوں جنگ بدر کیا جاندہ ہے وہ واقع ہویا ہے، اور جنگ بدر اسلام دا پہلا مارکا ہے۔ اللہ پاک نے نبی پاک دے صحابہ مسلمانہ نو ایک عظیم شان اس جنگ اندر اس غزوے اندر فتح عطا فرمائی۔ میں انشاءاللہ اسی حوالے دے نال ہی تواڈے سامنے بیان کراں گا، کیونکہ اج 16 رمضان 17 رمضان نو جنگ بدر واقع ہوئی۔ حالا اگر مطالعہ کیتا جائے تو نبی پاک علیہ السلام دی اس جنگ دے موقع دی اوپر جڑی کیفیت اور حالات سی، آپ دے صحابہ بڑے کمزور سن، نہ تلوارا سن نہ تیر سن، کول مال بھی کوئی نہیں، معاشی لحاظ نال بھی کمزور، افرادی قوت نال بھی کمزور، جنگی قوت دے حوالے دے نال بھی کمزور سن، مگر ایک پاسے کافرہ دا لشکر 1000 دا جنہ کل تلوارہ بھی نے، جنہ کل تیر بھی نے، جنہ کل زرہ بھی نے، جنہ کل مال بھی ہے، دولت بھی ہے، سب کچھ موجود ہے، قوت بھی افرادی بڑی زیادہ موجود ہے، مگر ایک پاسے 1000 دا لشکر ہے، ایک پاسے آپ دے صحابہ دا 313 دا لشکر ہے۔ اللہ پاک نے 313 نو فتح عطا کیتی ہے، 1000 دا اے جڑا لشکر ہے انہیں شکست حاصل کیتی۔ وجہ کیا ہے؟ ایک وجہ یہ ہے کہ میرے پیغمبر دے صحابہ بڑے مخلص سن دین نال، اور میرے پیغمبر دے صحابہ اور آپ علیہ السلام دیاں ہچکیاں سسکیاں دعاواں اور میرے محبوب علیہ السلام نو اللہ پاک نے انج دی نصرت اور انج دی مدد کیتی ہے کہ اللہ پاک نے جنگ بدر اندر مسلمانہ نو فتح عطا کیتی۔ جنگ بدر دا واقعہ شروع کرن تو پہلے میں تواڈے سامنے 3 اصول جنگ دے بیان کرنا چاہنا، جنگی ترینگا اور جنگی اصول کہ اللہ پاک دے رستے اندر جڑا جہاد کردہ ہے، قتال کردہ ہے، لڑدہ ہے، شہید ہوندہ ہے، جب تک یہ 3 اصول نہیں ہوندے اللہ پاک فتح مسلمانہ نو نہیں عطا فرمائے گا۔ وہ 3 اصول کیڑے نے؟ پہلا اصول، جدو بندہ جنگ واسطے لڑے
ਉਹਦੇ ज़हन अंदर ये नहीं होना चाहिए कि मैनू माले गनीमत मिले, मैनू शोहरत मिले, लोग कहन बल्ले बल्ले बड़ा बंदा है। एक असूल। दूसरा असूल, जदों तुसा मैदानी जिहाद अंदर लड़ना किताल करना में, उस वक़्त लड़ना ते पूरी पावर न लड़ना वे। ये नहीं कि काफरा दी पिस्तौल वेख के बंदूका वेख के ते असीं डर जाइए ते पिछे दा रुख करिए। ये तो मुनाफिक हुंदे ने जिहड़े डर जांदे ने। डट के मुकाबला करना है। दो उसूल। तीसरा उसूल ये होना चाहिए कि सबर का मुजाहरा करना है और अल्लाह दे रसूल दी इताअत करदिया होया असा जिहाद करना है। पहले मैं तुहाडे सामने ये तीन उसूल बयान करागा और यो ही तीनों उसूल ते जवाबित ते कवानीन नबी पाक दे सहाबा अंदर 313 सहाबा अंदर मौजूद सन। तिन्ना उसूलों की वजह तो अल्लाह पाक ने मुसलमानों नू फतह अता की थी। साल बाद ये मौका होंदा मौजूदा बड़ी ही तवज्जो नाल गौर फिक्र दे नाल अहबाब समात करना। मेरी दुआ है मैं जो कुछ बयान करा अल्लाह मेरे समेत सानू सारियां नू उहदे ते अमल करने दी तौफीक नसीब फरमाए। बुखारी शरीफ अंदर रवायत मौजूद है, मेरी और तुसां दे पीरो मुर्शद जनाब मुहम्मद नबी पाक दा नाम आए दरूद मोहब्बत नाल प्यार नाल अदब नाल शौक नाल ते सारे पढ़ लो। जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे पैगंबर तशरीफ फरमाने। मैं कुर्बान जावा सदकी जावा मेरे पैगंबर दे एक सहाबी चलदियां चलदियां मेरे पैगंबर को ला के बैठ जाते ने। अर्ज करते ने सोहनिया महबूबा मैं तुहाडे नाल दो गल्लां करना चाहना वा। आका फरमाते ने कर मेरे सहाबी की बजावे। महबूबा जिहड़ा बंदा मैदाने जिहाद अंदर लड़ाई कर दे किताल कर दे जिहाद वास्ते निकल दावे। सोनिया महबूबा एक बंदे दा ख्याल ते ज़हन हुंदा वे मैं जिहाद करांगा ते मैनू शोहरत मिल जाएगी। मैं जिहाद करांगा ते लोग कहंदे बड़ा ताकतवर बंदा वे। मैं जिहाद करांगा ते मैनू माले गनीमत अंदरों हिस्सा मिल जाएगा। मैं जिहाद करांगा ते मैनू ए चीज़ भी लभ जाएगी। एक ये बंदा सोनिया महबूबा एक बंदा जिहाद करने वास्ते जांदा ओदी नीयत ही हुंदी है मैं जिहाद करने वास्ते जा रहा वा कालिमतुल्लाही अल्लाह दे कलमे दी सर बुलंदी वास्ते ताकि दीन इस्लाम नाफज हो जाए पूरी कायनात दी ऊपर। अल्लाह ते अल्लाह दे रसूल दी रजामंदगी दे मुताबिक जिहाद कर दे। महबूब सोनिया ये ते दसो ना इन्हां दोनों बंदियां विचों अल्लाह पाक नूं केड़ा बंदा चंगा लगदा वे केड़ा बंदा पसंद है कायनात दे परवरदिगार दी जात नूं। हुण जरा हदीस पाक सुनिया जे मेरे आका फरमांदे ने सहीहुल बुखारी दे अल्फाज ने फरमाया मन कातल लितकूना कालिमतुल्लाहि हियल उलिया फहुवा फी सबीलिल्लाह। अल्लाह अकबर। अल्लाह फरमाए ना दोनों बंदियां विचों अल्लाह पाक नूं बंदा बड़ा ही चंगा लगदा वे जिदा ज़हन ए हुंदे कालिमतुल्लाहि हियल उलिया कि अल्लाह पाक दा कलमा बुलंद हो जाए अल्लाह पाक दे जनाबे वाला इस्लाम बुलंद हो जाए ना और अल्लाह दे रस्ते दे अंदर निकलदा वे इस्लाम दे सर बुलंदी वास्ते इस्लाम दे कवानीन नूं नाफज करन
واسطے شریعت دے تقاضیاں نال لڑدا وے جھگڑدا وے اللہ اکبر اللہ۔ اور دوسری میرے پیغمبر دیاں دی سنیاں جے میری آقا فرماندے نے جڑا بندہ اللہ دی رضا لے کے کلمت اللہ نو لے کے نکلدا میدان جہاد اندر انج کر کے ہاتھ اندر تلوار پکڑیے تے لڑدا پیے جہاد کردا پیا وے میری آقا فرماندے نے لڑدا لڑدا جسم تے زخم بھی لگ جاندے نے میرے پیغمبر فرماندے نے کائنات دے لوکو اللہ پاک نو دا جہاد پھر اتنا پسند لگدا وے ایڈا چنگا لگدا وے فرمایا ہجے دا زمین تے خون دا قطرہ نہیں گریا اللہ پاک دی زندگی دے سارے گناہاں تے معافی دا کلم پھر چھڑدا وے اللہ اکبر اللہ۔ اور میری آقا فرماندے نے ہجے خون دا قطرہ زمین تے نہیں گریا اللہ پاک اس بندے واسطے جنت دا اعلان فرما دیندا وے اے مجاہدین دی عظمت اے جہاد کرن والے دا مقام تے عظمت تے رفت تے بلندی ہے اللہ اکبر اللہ۔ اللہ دے قرآن دی الفاظ تے غور کرنا اور زیادہ تر نا اللہ پاک نے جنگ بدر دا تذکرہ سورہ انفال دے اندر کیتا وے سورہ انفال اندر اللہ پاک کے پہلا اصول بیان کر رہے نے فرمایا یرید اللہ ان یحق الحق بکلماتہ ویقطع دابر الکافرین۔ اللہ اکبر اللہ۔ فرمایا اللہ پاک نو بندہ بڑا چنگا لگدا وے جڑا قتال کردا وے اسلام دی سر بلندی واسطے تے کفر نو کٹ دیندا وے اللہ اکبر اللہ۔ تے میرے محبوب پیغمبر فرماندے نے اے انج کر کے جہاد دیاں تیاریاں کر کے میدان قتال اندر نکل جاندا وے فرمایا گھوڑے تے سوار ہو گیا وے اور گھوڑے تے سوار ہو کے ہاتھ اندر تلوار پکڑیے تے میدان جہاد اندر جا رہی آوے میری آقا فرماندے نے جڑے گھوڑے دے پاؤں نے انج پاؤں گھوڑا مار داوے آخر کار سفر اندر ہر جناب والا مٹی تے کٹا تے غبارے دے کپڑیاں تے پہ جاندا وے فرمائے جویں جویں سفر پیا کر دے ہجے تلوار نہیں اٹھائی میدان جہاد اندر ہجے کافراں دا سامنا نہیں کیتا ہجے مقابلہ نہیں کردا پیا ہجے سفر کر کے گھوڑے تے سوار ہو گیا دشمن نو ختم کرن واسطے میری آقا فرماندے نے جویں جویں اے دے جسم تے مٹی پوے گی چہرے تے دھوڑ پوے گی چہرے تے غبار آلود دا چہرہ ہوئے گا فرمایا جنہ جنہ جسماں دے آزادی اوپر انج کر کے مٹی تے غبار پہ گیا وے میرے مصطفیٰ نے ارشاد فرمایا وے اس آزاد اللہ پاک جہنم دی اگ کولوں محفوظ کر چھڈے گا۔ پتہ کی چلیا پہلا اصول کیے لڑنا تے کدے واسطے اللہ واسطے صحیح البخاری دے اندر روایت موجود ہے میری اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر فرماندے نے سیدنا حضرت سلیمان علیہ السلام اللہ پاک نے 100 بیویاں عطا فرمائیاں نے اللہ اکبر اللہ ایک دن عہد کر دینے ایک دن گل کر دینے انشاءاللہ نہیں آکھیا تے کہندے نے اللہ سونیا آج میں 100 بیویاں دیہاں جاوا گا تے اللہ سونیا تو 100 مینوں پتر عطا کرے گا تے 100 دے 100 بیٹیاں نوں میں مجاہد بناوا گا قتال کرن والا بناوا گا اسلام دی سر بلندی کرن والا بناوا گا ادھروں انشاءاللہ نہیں آکھیا بیویاں تے کل گئے نے کائنات دے لوکو اللہ
اللہ پاک نے 100 بیویاں وچوں ایک پتر عطا کیتا وے ایک بیٹا عطا کیتا وے وہ بھی بیمار وہ بھی لاگر تندرست کوئی نہیں اللہ اکبر میرے پیغمبر فرماندے نے اللہ پاک رحم کرے سلیمان پیغمبر تے اگر جناب والا کہہ دیں دے انشاءاللہ اللہ مینوں 100 پتر دے گا تے میں مجاہد بناواں گا حضرات دی وقار اج اسی کی ذہن رکھنے یا اللہ پتر دے گا تے کالج اندر داخل کرواوا گے پتر دے گا تے انجینئر بناوا گے پتر دے گا تے اللہ پاک اسی فوجی بناوا گے پتر رب دے گا تے کاروباری بناوا گے انج دیاں گلاں نہ کریا کر او اسلام دا جذبہ انج رکھ جویں نبی رکھیا کردے نے حضرت سلیمان پیغمبر نو میری آقا فرماندے نے اگر اے انشاءاللہ کہہ لیندے رب 100 پتر بھی دے دیندا تے 100 دے 100 بیٹیاں نو اللہ مجاہد بھی بنا دیندا ایک اصول ہو گیا لڑنا تے کدے واسطے اے اصول سی جنگ بدر اندر جنگ بدر تے سارے بیان کر دینے میرا مقصد ہے کہ جنگی اصول تے ٹرینگا اور جنگی معاملات سانو پتہ بھی لگے کہ ایسا بھی جے کافر انڈیا ساڑھے کل آ جائے کافر آ جائے سانو لڑنا پہ جائے ایسا کیویں لڑنا ہوئے دوسرا اصول میری آقا فرما دینے لڑنے تے ڈٹ کے لڑنا میں لڑنے پوری پاور نہ لڑنا میں ڈرنا نہیں گھبرانا نہیں اور کچھ نہیں ہوئے گا جے سینے میں جو گولی لگ جائے گی جے تیری گردن اتر جائے گی میدان جہاد اندر اللہ پاک نو تو پسند آ جائے گا اے ہو جیتے زندگی نبی پاک دے صحابہ رب کلو منگیا کر دے سن اللہ اکبر اللہ دا قرآن بیان کر رہا وے اللہ دی رضا واسطے لڑنا میں اور جناب والا لڑنا میں تے پوری پاور نہ لڑنا میں اللہ فرمان دینے گیا ایوہ الذین آمنوا اذا لقیتم الذین کفروا فلا تولوہم الادبار فرمائے ایمان والیو جدو میدان جہاد سج جائے تسی چلے جاؤ نا اے میرے پیغمبر دے صحابہ گل سن لو نا فرمائے نکلنا میں زیادہ کافران ہوئے کے انہاں دیاں تلوارہ تے اسلحہ وے کے فرمایا پیٹ جناب والا تسی انج پھیرنی کوئی نہیں بلکہ اللہ دے رستے دے اندر ڈٹ کے مقابلہ کرنا میں کیویں کرنا میں جذبہ کیویں دا ہونا چاہیے دے اے توجہ رکھی آجے میدان احد دا موقع ہے میدان احد دی جنگ شروع ہو گئی ہے حبیب کبریاں جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر علیہ السلام دی ایک صحابیاں میں اللہ پاک نے 3 پتر عطا کیتے نے کنے سارے بولو تو انوی رب نے دیتے نے نا اے ماں دا جذبہ بھی ویکھیا جے 3 پتر عطا کیتے نے 3 بیٹیاں عطا کیتے نے اللہ اللہ تے ماں نے جوان کیتا وے تربیتہ کیتیاں نے میں قربان جاوا ماں نے اپنے پترانوں سامنے بٹھا لیا وے کتنی پیاری تربیت ہے کتنی پیاری پرورش پہ کر دیئے کہیں دیئے میرے پتروں مینوں پتہ چلیے اللہ دے پیغمبر نے احد دے جہاد واسطے احد دے میدان واسطے اعلان کر دیتا وے میرا دل کر داوے میں تانوں اپنی چھاتی دا دودھ پلایا کیوں کس واسطے کیوں اس واسطے تو آڈے اندر مکمل پاور قوت ماں دی تر جائے نا گالے وے اور گبرو جوان ہو گئے ہو تندرست و تواناؤ میں کمائیاں نہیں کروانیاں میں تانوں بزنس مین نہیں بنانا میں تو آڈے کولو کچھ کم نہیں لینا اس ماں دی کوئی خواہش ہے تسی
میدان اوقد اندر لڑو نہ جہاد کرو شہید ہو جاؤ نا کل قیامت دا دل ہووے اللہ پاک دے فرشتے کہنا اے شہیدہ دی مان دی پئیے شہیدہ دی مان دی پئیے اللہ اکبر تے گل سنو میدان جہاد وچ چلے ہو تے جے تسی اللہ اللہ تیر کھادا کمر تے تیر کھادا پشت تے تلوار بجی پشت تے میں اپنا تانوں دودھ معاف نہیں کرا گی میں تانوں معاف نہیں کرا گی اللہ تیر کھانا تے سینے تے کھانا میں تیر کھانا میں تے سامنے کھانا میں تلوار بجے تے سامنے بجنی چاہی دیئے پر دشمنہ دیاں گردنہ اڑا دنیا نے پہلی گلتے وے میدان جہاد اندر جا رہے ہو ماں دیاں دعاواں نے اللہ پاک تانوں شہیدہ دا مرتبہ عطا کر دے وے تے جے کھارا جو غازی بن کے زخمی ہو جاؤ نا مگر پیچھے تیر نہیں بجنا چاہیے لڑنا تے اٹھ وچ اکھ پا کے لڑنا تے کفر دے سامنے لڑنا میں اللہ چھپ چھپ کر کے نہیں جناب والا لڑنا اللہ اکبر اللہ اس واسطے ویر سونیا آجا لڑنا تے ڈٹ کے لڑنا میں کنے اصول ہو گیا 2 اصول ہو گیا تیسرا اصول حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینے پاک تے نازل ہونے والا اللہ دا قرآن بیان کر رہی ہے فرمایا یا ایھا الذین آمنوا اذا لقیتم الذین کفروا اللہ اکبر اللہ فرمایا ایمان والیو گل سنو جدو تسی لڑنا میں تے جناب والا کافر تانوں مارن دے تلوارا بجنتیاں زخم بن جان دے ایمان والیو گل سنو نا تسا صبر دا دامن نہیں چھڑنا تحمل مزاجی اختیار کرنی ہے پریشان نہیں ہونا انہا تکلیف اندر جناب والا پریشان نہیں ہونا اور فرمایا فَذْكُرُ اللَّهَ كَثِيرًا جدو لڑنا میں تے اللہ دا ذکر کر دیا لڑنا میں تو اڈی زبان تے رب دا ذکر ہوئے نا ذکر کرو گے تے اللہ پاک دی مدد حاملے شامل ہوئے گی اور اللہ دی قرآن نے ایک اور اصول بیان کیتا وے فرمایا اطیعوا اللہ و اطیعوا الرسول میدان جہاد اندر کتارہ بنانیاں نے اللہ تے اللہ دے رسول دی اطاعت کرنی ہے اللہ تے اللہ دے رسول دی فرما برداری کرنی ہے اللہ اکبر جڑے میرے پیغمبر نے جہادی اصول دسے نے جہادی ٹریننگاں دسیاں نے میرے پیغمبر نے قوانین تے اصول دسے نے انہاں تو ہٹ کے لڑو گے تے شکست ہون دا خطرہ ہوئے گا پھر اللہ پاک فتح نہیں دے گا پھر جن میدان جہاد اندر آزمائش وچ پائے جاؤ گے اللہ دلیل کیا ہے میدان احد واسطے میرے پیغمبر نے فرمائے آقا فرماندے نے چلو میدان جہاد اندر صحابہ نکل گئے نے حضرات ذی وقار میرے پیغمبر نے فرمایا میرے صحابہ بالکل فتح قریب آقا فرماندے نے 100 صحابہ نو آپ نے فرمایا میرے صحابہ اے پہاڑی جڑیے آ درہ جڑا وینو چھڑنا کوئی نہیں چاہے فتح بھی ہو جائے نا اللہ اکبر کافر مردے تے دوڑ دے نظران دے پہنے مگر میں قربان جاوا صدقے جاوا غلطی انسانہ کلو ہو جان دیئے مگر ایک غلطی بھی میرے تیرے واسطے اصول بن گیا وے ایک غلطی بھی میرے تیرے واسطے سبق تے اڈیل بن گیا وے اللہ توجہ کرنا غور کرنا درا میرے پیغمبر فرماندے نے آ درہ نہیں چھڑنا صحابہ نے سمجھیا کافر نس گئے نے کافر مردے پہنے اللہ پاک نے فتح عطا کر دیتی ہے میرے پیغمبر دا حکم سی اے درہ نہیں چھڑنا کچھ صحابہ درہ چھڑ کے نیچے آ گئے نے کہنے فتح مل گئی ہے کچھ صحابہ مال غنیمت نوج کر کے پکڑ دے پہنے کافر دا مال جناب والا لے جان دے پہنے اللہ تے میرے پیغمبر سخت ناراض ہوئے نے
آسمانہ دا رب بھی ناراض ہو گیا وے اللہ اللہ اور جڑی فتح ہوندی پئی ہے شکست دے اندر جناب والا تبدیل ہوندی نظر آندی پئی ہے اس واسطے ویر سونیا آ جاؤ اسلام دا پہلا مارکا اللہ اللہ جنگ بدر ہے اور ایسا مارکا فیصلہ کن مارکا وے میرے پیغمبر دے صحابہ نکلے نے تینوں اصول کر کے نکلے نے اللہ دے کلمے نو جناب والا بلند کرن دے خاطر نکلے نے میرے پیغمبر دے صحابہ نکلے نے اللہ دے پیغمبر دی اطاعت کردیاں نکلے نے میرے پیغمبر دے صحابہ نکلے نے تے ڈٹ کے نکلے نے اللہ اکبر سینہ تان کے کافرہ دے سامنے نکلے نے اللہ اللہ توجہ کرنا غور کرنا درا آؤ خندرہ جنگ بدر دا میں توڑی آنکھا دے سامنے مندر لے کے آوا حبیب کبریاں جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر علیہ السلام تشریف فرمانے تے میری آقا نو ایک دن پہلے معلوم ہویا پتہ چلیا کافر حملہ کرنا چاہ رہے ہیں اللہ اللہ توجہ کرنا غور کرنا درا حضرات تیزی وقار میں پردہ پیاسا جنگ بدر کدو ہوئیے کدو باقی ہوئیے میرے پیغمبر مکے وچوں ہجرت کر کے آ مدینہ منورہ تشریف لے کر کے گئے نے مدینے دے اندر ہجرت دا دوسرا سال ہے اس سال اللہ پاک نے رمضان دے روزے فرض کیتے نے اس سال اللہ پاک نے اللہ اللہ جہاد فرض کیتا وے نواں جہاد فرض ہویا وے ادھر میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام تک خبریں پہنچیاں نے مکے دے کافر ان مدینے اندر حملہ کرنا چاہتے نے تے میرے پیغمبر نے اپنے سارے صحابہ نو جمع کر لیا وے آقا فرماتے نے میرے صحابہ گل سنو نا 1000 دا لشکر آ رہا وے کافر آ رہے نے کافرہ دے کول پاور بھی بڑی ہے دولت دی پاور وکھری ہے جنگی پاور وکھری ہے اللہ اللہ فرادی قوت دی طاقت وکھری ہے اللہ اللہ فرمایا کافران دے پہنے تو اڈا کی خیال ہے میری ابو بکر تسی رائے دیوں نا عمر جی تسی دسو نا عثمان جی تسی دسو نا حیدر کرار شیر خدا تسی دسو نا اے میرے مہاجر صحابہ تسی دسو نا اے میری انصار صحابہ تسی دسو نا ابو بکر فرماندے نے محبوبہ تواڈے قدم نال قدم ملا کے ٹرنا چاہنیا اللہ دے پیغمبر پریشان نہیں ہونا غم نہیں کرنا محبوبہ سڑیاں تلوارا پاوے کمزور نے پر اللہ دی رحمت دی اندر بڑی پاور تے بڑی قوت تے طاقت موجود ہے سونیا محبوبہ سی تانوں کلیاں نہیں چھڈا گے اللہ اکبر اللہ مہاجر صحابہ بھی کہندے نے محبوبہ پریشان نہیں ہونا حضرات تیزی وقار ادھرو انصار جڑے صحابہ نے میری آقا فرماندے نے انصار صحابہ نظر نہیں آندے پے کہندے نے لبیک و سعدیک یا رسول اللہ محبوبہ ساڈے واسطے حکم کرو نا انصار صحابہ وچوں جڑا سردار ہے حضرت مقداد رضی اللہ تعالیٰ عنہ عرض کردے نے سونیا محبوبہ اللہ دے پیغمبر میں انصار صحابہ دا سردار اسی رل کے لڑا گے محبوب سونیا اسی موسیٰ پیغمبر دی قوم دی طرح تے نہیں نا اللہ دے نبی جی کھان دی ورا اگے اگے لڑن دی ورا پیچھے پیچھے فَذَخَبْ أَنْتَ وَرَبُّكَ فَقَاتِلَا او کہندے نے موسیٰ پیغمبر تو لڑنا تیرا رب لڑنا اسا لڑنا کوئی نہیں ہے توجہ رکھیا جے غور کریا جے حضرت مقداد فرماتے نے محبوبہ تانوں اسی یقین دہانی کروان لگیا اللہ دے پیغمبر اگر کہو گے اسی اگ اندر کہو گے تے گھوڑیاں نو دوڑا دیوا گے اگر سمندر اندر کہو گے تے گھوڑیاں نو دوڑا دیوا گے محبوب سونیا جتھے تہاڈا پسینہ گرے گا اوتے ساڈا خون گرے گا اللہ دے پیغمبر پریشان نہیں ہونا اور سامان اسلحے دا کنا میں پڑھ رہا سی 7 یا 8 زرہ موجود نے صرف 2 تلواراں موجود نے تے جڑیاں باقی تلواراں سن کچھ ٹٹیاں تے کچھ پوریاں نے تیر بھی تھوڑے جے نے
افرادی قوت جیڑی ہے 313 میرے پیغمبر دے صحابہ نے اللہ اللہ اوے صحابہ نو تے جذبہ ہے ہی ایسی میرے پیغمبر دے صحابیات دا بھی گھٹ جذبہ کوئی نہیں کتنا جذبہ جنگ بدر واسطے وے حبیب کبریاں جناب محمد صلی اللہ علیہ وسلم ادھروں ایک دن پہلا میرے پیغمبر صحابہ دی تیاری پہ کر دینے کل نکلا کہ بدر دے میدان اندر ہے کوئی تیاریاں کرنے والا ہے کوئی مال دین والا جہاد واسطے ادھروں میرے پیغمبر نے اعلان کیتا ہے ایک عورت چل دی آ گئی ہے اللہ اکبر اندر دودھ پیندا بچہ اٹھایا وے عرض کر دی محبوبہ کل بدر دے میدان اندر جاؤ گے تے میرا ننہ جیا پتر بھی لے جانا کل بدر دے میدان اندر جانا میں دودھ پیندا بچہ بھی لے جایا جے تے میرے پیغمبر فرماندے نے اتھے بہادرہ دی لوڑ ہے بی بی اے تے دس نہ دودھ پیندے بچے نو اسی سنبھالا گے یا جہاد کرا گے قتال کرا گے میں قربان جاوا نبی پاک دی صحابیاں تے ایمان تو اے پوری کائنات دیاں دولتاں تے میں وار چھڈا اللہ دی قسم انہاں ماواں نو جذبے ہویا کر دے سن انہاں بہناں نو جذبے ہویا کر دے سن اج ساڈے جذبے کتھے ٹر گئے نے اللہ اکبر اللہ کئی اج دیاں ماواں نے او کہندیاں نے ساڈا پتر پیدا ہوئے گا تے اسی اونوں کنجر بناواں گے ساڈا پتر پیدا ہوئے گا تے اسی اونوں شرابی بناواں گے اللہ اکبر اللہ آوی تے جذبہ ہے آوی تے جہاد واسطے نکلن لگیاں نے اللہ اللہ عرض کر دیاں نے محبوبہ مینوں پتہ ہے گل بھی نہیں کر سکدا سنیا محبوبہ اللہ دے پیغمبر جدو کافر تیر پھینکنا تلواراں نہ لڑنا اللہ دے پیغمبر سونیا محبوبہ میں کہنیاں میرا پتر انج شہید ہو جائے نا ادھروں تیرا دی بجاڑ آئے نا تے میرے ننے جے پتر نو اگے کر دے آجے اللہ سینے وچ تیر وجے گا پتر شہید ہو جائے گا اللہ دے نبی جی میرا تے ہے ہی ننا جی پتر ہے میرے دسو نا ہور پتر ہوندا تے میں ہور دے دیندا اے جذبے سن میرے پیغمبر دے صحابہ تے صحابیات دے آئے اج جذبہ ختم ہو گیا ادھروں امریکہ تو جناب والا اعلان ہو جائے جنگ دا اور انڈیا تو اعلان جنگ دا ہو جائے اسی پریشان ہو جانے ہاں گھبرا جانے ہاں اللہ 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 دی قسم اٹھا کر کے کہنا وا اوے جڑی پاور تے قوت اللہ پاک نے مسلمانہ دے سینیاں دے اندر رکھی ہے کائنات اندر رکھی کوئی نہیں فتح ہمیشہ اسلام دی ہوئی ہے فتح ہمیشہ اللہ پاک نے ایمان والیاں نو دیتی ہے آج تیرے دل اندر ایمان دے غیرت ختم ہو گئی ہے تو تینی غیرت رکھنا میں تھوڑا جیاں مسئلہ ہوئے تے رو دے چھڑن دے بغانے بنا لینا میں تھوڑا جیاں مسئلہ ہوئے تے قرآن نہ پڑھن دے بغانے بنا لینا میں تھوڑا جیاں مسئلہ ہوئے تے نمازہ چھڑ دینا میں کتھے جذبہ تیرا ٹر گیا وے آج جذبہ پیدا نہیں کرو گے ہاں میں کل اعلان گل کرنا چاہنا اصلاح معاشرہ تے حضرات تے وقار جذبہ کنے ختم کیتا ایک کافرہ نے کیتا وے اسی آپے کروایا وے اے جذبہ کیوں نہ ختم ہوئے اے نہ کافرہ دی نفرت جناب والا کیوں نہیں ساڑے سینے اندر اے جنہ کافران الجہاد کرنا سی انہاں کنجریاں کافرہ دے اسی گانے پہ سننے آئے انہاں کافرہ دے ڈرامے پہ نیا انہاں کافرہ دے فلمہ جنابے وے نیا انہاں کافرہ دے کلچر اور لیلو نخار تیرے سار دی کٹنگ اور تیرے جنابے والا آج جڑی داڑی دی شیب تو کروائیے کائنات دے لوگو اے وجہ کیے آج جذبے ختم ہو گئے نے آج پاورہ کیوں ختم ہو گئی یعنی کیونکہ تیرے اندروں ایمان نکل گیا وے اللہ اکبر اللہ پاک نے نبی پاک دے صحابہ دے جذبے تے ایمان دا تذکرہ کیتا وے فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا فرمایا انج دا ایمان لے کے آؤ جمیں دا ایمان نبی پاک دے صحابہ لے کے آئے نے اگر ہدایت والے ویکھنے جے نبی پاک دے صحابہ نو ویکھ لو نا اللہ اکبر اللہ توجہ کرنا غور کرنا درا انج صحابہ جہاد واسطے اے بدر دے میدان واسطے تیار ہو گئے نے کل ہوئیے تے میرے پیغمبر فرماندے نے صحابہ چلو نکلیے جہاد واسطے میری اور تساں دے پیرو مرشد جناب محمد
सल्लल्लाहु अलैहि वसल्लम ते मेरे पैगंबर निकलन लगे ने। एक मां ने खड़ा कर लिया रोकियां में, इस मां दा की नाम है? मेरे पैगंबर दी सहाबिया सैयदा हज़रत खंसा रज़ी अल्लाह तआला अन्हा इंज करके अपने दो पुत्रां नूं लैके आ रही है। एक दा नाम मुअव्वज़ है, दूसरे दा नाम मुआज़ है। अल्लाह अल्लाह अर्ज कर दी महबूबा जिहाद वास्ते जा रहे हो, मेरे लाला नूं भी लै जाओ, मेरे पुत्रां नूं भी लै जाओ। मैं चाहनी हां मेरे पुत्र मैदान जिहाद अंदर शहीद हो जाना। कायनात दे लोगों कैसा जज्बा है, अज असी भी कलमा पढ़ने वाले आ, साडियां पावरां खत्म हो गईयां। इन्हां काफरा बेईमानां दे कल्चर ते ज़िना ते बदकारी दे अड्डियां ते असी अपनियां ताकतां ते कुवतां खत्म कर दित्तियां ने। ये जज्बा जवानां दा मुक गया वे, हुण ते जवान भी जवान नहीं लगदे, बुढ़े पे लगदे ने। वजह की है? जवानी दे आलम अंदर ताकत खर्च करनी सी जिहाद दे मैदान अंदर, मगर इन्हां मोबाइल ते अद्धी अद्धी रात नूं अपनियां जवानियां दागदार कर दित्तियां ने। ओए बदबख्ता ज़ालिमा रब नूं जवाब किहड़ा देवेगा? अज नहीं पावर बखाएगा ते कदों बखाएगा? अल्लाह अल्लाह जे तू कहना मैं बड़ा जनाबे वाला बन गया वा, जे अज पावर तो इस्लाम वास्ते ना बखाएगा, इन्हां गंदे रस्तियां ते अपने आप नूं ज़ाया कर देवेगा। याद रखना कबर अंदर सप्पा ते बिछुआ दा मुकाबला करना पवेगा। अल्लाह अकबर, अल्लाह तवज्जो करना, गौर करना जरा। मेरे आका फरमाते ने, आए ए बीबी गल सुन ले, ते अजे बालग बच्चे ने। अल्लाह ये ते अजे नाबालग बच्चे ने, बालग नहीं होए, ये ते छोटे ने, बिल्कुल मासूम बच्चे ने, किवें लड़न दे। अल्लाह अल्लाह ते मुअव्वज़ ते मुआज़ दोनों पैगंबर दे सहाबा बोले ने। एक कहंदा महबूबा, मेरी आका फरमाते ने तू जिहाद अंदर जाके की करेगा? कहंदा महबूबा मैं अबू जाल नूं मारना चाहना वा। सोनिया महबूबा पता लगे अबू जाल तुहानूं तंग करदा वे। सोनिया महबूबा पता चले अबू जाल तुहाडीआं गुस्ताखियां करदा वे। सोनिया महबूबा मेरी आका फरमाते ने तुझे नूं दस ते सही नमाज तेनूं की मसला बन गया? ओए मुअव्वज़ क्यों लड़ना चाहते हो? महबूबा मैं हाथ कटना चाहना वा, मैं जबान कटना चाहना वा, मैं सफा हस्ती तो मिटा देवागा। जिहड़ी अख तुहाडे वल वेखेगी बुरी नजरां नाल, जिहड़ा हाथ तुहाडे वल उठेगा महबूबा उहदा हाथ कट के रख देवागा। मेरे पैगंबर ने जज्बा वेखिया वे। आका फरमांदे ने चलो मुअव्वज़ ते मुआज़, ओए मुअव्वज़ ते मुआज़ नूं ला के 313 सहाबा दा जत्था बन गया वे। मेरे पैगंबर फरमांदे ने सहाबा चलो निकलिए जिहाद वास्ते। एक पासे हजार दा लश्कर, मैं एक पैगाम हुक्मरानां नूं देना चाहना वा, जेड़े गित्तिया विच काफरा दे बैठे हुए ने, डरदे रहिंदे ने, बुज़दिल हो गए साडे हुक्मरान जेड़े ने। अल्लाहु अकबर, साडियां एजेंसियां नूं पता नहीं की हो गया वे, डरदे रहिंदे ने। आयो एक माल दी गल, माल दी कमी थोड़ी जी आ गई है। अल्लाह अल्लाह जी उन्हां कोलों धारा माल ले आवे, अल्लाह अल्लाह ते की बनेगा? अल्लाह अल्लाह हज़रात ते ज़िवाकार होए माल नाल नहीं जे काम बनिया करदा, ईमान नाल गल बनिया कर दिए। गल ते ईमान दी होएगी, ईमान मुक गया होए माल थोड़ा। मेरे पैगंबर दे सहाबा कोल 7-8 ज़िरा ने, 2 तलवारा सही दुरुस्त ने, अल्लाह तीर थोड़े देने। कायनात दे लोगों पर ईमान नाल निकले ने। ते मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबा इंज करके निकल गए ने मैदान जिहाद अंदर। मैं कुर्बान जावा सदके जावा। ते मेरे पैगंबर ने एक तीर पकड़िया वे। आका फरमांदे ने मेरे सहाबा कल जंग होने वाली है, इस जगह ते है मेरा फलां सहाबी खड़ा होएगा, इस जगह ते फलां सहाबी खड़ा होएगा। मेरे पैगंबर ने जगह मुख्तस कर दी है। ते मेरे पैगंबर ने एक मोर्चा अपने वास्ते बनवाया वे। अल्लाह अल्लाह ते मेरे आका फरमाते ने इस मोर्चे अंदर मैं रवागा। अल्लाह अकबर। ते मेरे नबी दी हिफाजत वास्ते 7-8 सहाबा इर्द गिर्द करके दरिया ते खड़े हो गए ने। अल्लाह अकबर। महबूबा सी मर जावागे, शहीद हो जावागे, पर तुहानू आंच नहीं आन देनी। अल्लाह अकबर। अज जड़ा काफरा बेईमाना बदबख्त
लानतां ने जिन्ना तुहानू तंग कीता है एक एक करके महबूबा सी बदले लवागे अज कुफर दी इट नाल इट बजा देनी है अज करके कल दा मुकाम अज नहीं आया मेरी आका फरमांदे ने मेरे सहाबा इंज करो ना रात गुजार लवो ना सुबह जंग दा मौका आएगा ते फिर मैं दसागा की करना वे अल्लाह अकबर अल्लाह इधर अद्धी रात दा वक्त हो गया वे ओए जवानो जवानो जवानियां जदियां गुजारिया करो ना रातां भी लंघ जानियां ने दिन भी गुजर जाने ने ओए जवानियां भी गुजर जानियां ने पर जवानी इंज दी बनाओ जिवें मेरे मुस्तफा दी जवानी है अल्लाह जवानियां इंज दियां बनाओ जिवें सिद्दीक अकबर दियां जवानियां ने हजरत सिद्दीक अकबर फरमांदे ने अद्धी रात दा वक्त हो गया वे ओ यार यार नाल किन्नी मुहब्बत ते प्यार करदा वे अल्लाह नींद नहीं आती पई हजरत सिद्दीक अकबर नु किते रात नु हमला ना हो जाए मेरे मुस्तफा नु कुछ बन ना जाए ना अल्लाह अकबर अल्लाह दिल नबी दे प्यार कोलो रज दई नहीं दिल नबी दे प्यार कोलो रज दई नहीं सुना इहो जियां जग विचों लब दई नहीं ओए मेरे नबी दी जुबान साडे वास्ते कुरान ओए किसे होर दा बयान चंगा लगदा ही नहीं दिल नबी दे प्यार कोलों रजदा ही नहीं सुना इहो जिहां जग विचों लभदा ही नहीं इंज करके सैयदना हज़रत अबू बकर सिद्दीक रज़ियल्लाहु तआला अन्हु कहंदे ने मेरे दिल अंदर ख्याल आया मैं वेखा ते सी मुस्तफा दी उजरे दे अंदर आप दा जड़ा मोर्चा बनिया होया मैं दे करीब ते जावा ना अल्लाह दे पैगंबर कोई गल बात कोई डिस्कस कर लवाना कोई जनाबे वाला मुशावरत सबूती जंग वास्ते कर लेना वा ओए सारे सहाबा सौ गए ने पर सिद्दीक यारे गार मेरे पैगंबर दा मुहिब जागदा पिया वे अल्लाह अल्लाह ते मेरे पैगंबर कुल गए ने ते मेरे पैगंबर अखां विचों आंसू बगाई जा रहे ने अखां विचों आंसुआं दियां लड़ियां बन बन के निकलदियां पईयां ने हदीस अंदर आंदा मेरे मुस्तफा ने हथ चुक लेने अर्ज करते ने कायनात दिया रब्बा कायनात दिया मालिका अल्लाह सोनिया खजूरा चसवा चसवा के 313 सहाबा तैयार कीते ने महबूबा पत्थर अल्लाह सोनिया पत्थर वज गए तेरे महबूब नो अल्लाह सोनिया पत्थर खा खा के 313 सहाबा तैयार कीते ने विच अंसार भी ने विच महाजर भी ने कायनात दिया रब्बा अल्लाह सोनिया जे आज सुबह बदर दे मैदान अंदर 313 कट गए ते महबूबा तुहाडा नाम लैन वाला कोई नहीं अल्लाह सोनिया नाम लैन वाला कोई नहीं रहेगा अल्लाह सोनिया फतह देना नुसरत देना मदद देना कायनात या रब्बा तेरे सामने हाथ चुके ने हजरत सिद्दीक फरमाते हैं करके मैं पहुंचिया वा अल्लाह दे पैगंबर हाथ चुके ने ते दुआ कर दिया सर तक आप दे हाथ चुर गए ने अल्लाह सोनिया मदद करना अल्लाह सोनिया नुसरत करना ओए उम्मतिया वेख मेरे पैगंबर दी रात नु तेरे वास्ते किवें दुआवा करदे ने ओए उम्मतिया मेरे पैगंबर दी रात नु उठ करके तेरी नुसरत वास्ते दुआवा करना ओए जवाना तू अद्धी रात नु नेट खोल के ते गंद वेंदा रहना वे दस ना तेरा प्यार सच्चा या सिद्दीक दा सच्चा तू कहना मैं बड़ा मुहिब्बा सूद भी खाई जा रही है रिश्वत भी खाई जा रही है बदकारियां भी करी जा रही है गाने भी सुनी जा रही है फिल्मां भी देखी जा रही है सुदी कारोबार भी करी जा रही है ओए दस ना ओए सिद्दीक मेरे पैगंबर नाल सच्ची मोहब्बत करके जन्नत अंदर जांदा वे ओए दस ना तू सूद खा के गुनाह करके जन्नत अंदर किवें जाएगा अल्लाह अकबर अल्लाह इंजदा प्यार कर जिवें सिद्दीक अकबर ने प्यार कीता वे अल्लाह अकबर अल्लाह सहीह बुखारी दे अल्फाज ने तवज्जो करना गौर करना दराम मेरे पैगंबर फरमाते ने अल्लाहुम्मा शतका वअदका अहदका अल्लाहुम्मा शतका वअदका अहदका व इन शिता फला ताबुद व इन शिता फला ताबुद अल्लाह
अल्लाह सोने अल्लाह बदर वास्ते दुआवां हो रही ने सिसकियां हिचकियां बज गई मेरे पाक नबी दिया अल्लाह सोने बदर विच अल्लाह मदद चाहिए इधरों मेरे पैगंबर दे आतंज करके फिरे कोई ने इत्थे मैं एक पैगाम दा ते फिक्र दा होर देना चाहना वा अज तीसरा खुतबा रमजान दा वे और वीर सोने 16वां रोजा है अल्लाह अल्लाह दूसरा अशरा है अल्लाह अल्लाह तीसरा अशरा शुरू होने वाला वे जिंदगी दा आखिरी रमजान समझ के अल्लाह के तुसी भी दुआवा कर लो गिड़गड़ा लो माफिया मंग लो इल्तिजावा कर लो सदावा कर लो रो रो करके अपने गुनाहों की बख्शिश रब को मंग लो ना अल्लाह अकबर अल्लाह हजरत तेजी वकार तवज्जो रखे अज गौर करे अज जरा हजरत सिद्दीक अकबर फरमाते ने इधर इंज करके हाथ जनाबे वाला मेरे पैगंबर ने मुंह ते फेरे ने उधर आसमान तो जिबरील आ गया वे हजरत जिबरील कहंदे ने महबूबा बस कर जो मैनू रब ने छेती नाल कलाए महबूब दा रोना मेरे कोलों वेखिया नहीं जांदा महबूब दा तड़पना मेरे कोलों वेखिया नहीं जांदा कल बदर दा मैदान होएगा महबूबा जिथे तुसी लड़ोगे जिथे मेरा अबू बकर उमर उस्मान अली लड़ेगा जिथे मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबा सोनिया तुहाडे जान सार लड़न दे उत्थे हजरत जिबरील भी लड़ेगा उत्थे हजरत मिकाईल भी लड़ेगा उत्थे हजरत इसराफील भी लड़ेगा उत्थे 1000 फरिश्ता अल्लाह पाक मदद ते नुसरत वास्ते कलाएगा अल्लाहु अकबर अल्लाह अजे कल बदर दा मैदान सजना में ओए सजया कोई नहीं अल्लाह ने आसमाना तो कुरान नादल कर छड़िया वे फरमाया वाला कद नसरकुमुल्लाहु बिबद्र व अंतुम अज़िल्ला फत्तकुल्लाह लअल्लकुम तशकुरून फरमाया कल बदर दा मैदान होएगा आज मैदान सजेगा सोने परेशान ना हो अल्लाह बदर दे मैदान अंदर तुहानू फतह अता करेगा यार कैसी नुसरत रब ने ईमान वेख के कह दिता कल फतह तुहाडी है जित तुहाडी है साडे मुसलमान बुज़दिल हो गए ने हजरत तेजी वकार आओ बदर दा मैदान दा नक्शा सुन के ले जाओ और अपने अंदर इंज दी पावर ते कुव्वत पैदा कर लो अल्लाहु अकबर अल्लाह तवज्जो करना गौर करना जरा हबीबे किबरिया जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाए मेरे सहाबा इंज करो ना अल्लाह दा जिक्र करना शुरू कर दियो ना एक पासे इताअत अल्लाह दी ते इताअत रसूल अल्लाहु अकबर अल्लाह ओए जवानों रोजे भी रखे हुए ने जिहाद सब नालों पहले फर्ज होया वे अल्लाहु अकबर रमजानुल मुबारक दे महीने अंदर कायनात दे लोग मेरे पैगंबर दे सहाबा आज असी रोजे हट्टे कट्टे तंदुरुस्त फिर भी नहीं रखते आ वेखो रोजा रख आवे एक ए अजमत ते मकाम ते दूजा जिहाद वाला मकाम ते अजमत है मेरी आका फरमांदे ने काफिर सामने आ गए ने फरमाया मेरे सहाबा इंज करो ना अंसार सहाबा कहने महबूबा पहले असी लड़ना चाहने यार अंसार सहाबा विचों 3 सहाबा तलवार लेके सामने खड़ी हो गए ने अल्लाहु अकबर इधरों काफरा वालों उतबा आ गया इस्लाम दा दुश्मन उतैबा आ गया शैबा आ गया वे अल्लाहु अकबर काफिर कहंदे ने ऐ अल्लाह दे पैगंबर गाले वे मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम साडे वर्गे ले आओ साडे वर्गे बहादुर ले आओ साडे जुड़े दे बंदे ले आओ ना ते मेरी आका फरमांदे ने ओ मेरे चाचा मेरे हमदा उठो ना अज वक्त आ गया वे इन्हां काफिरां दियां गर्दनां तन तो जुदा करनियां ने हजरत अमीर हमदा ने तलवार पकड़ियां ते सामने आ गए ने आका फरमांदे ने ओ मेरा हैदर करार शेर खुदा अलीउल मुर्तजा किथे ने रज़ी अल्लाह तआला नु खड़े हो गए ने जी अल्लाह दे पैगंबर इंज करके कितार अंदर सफ अंदर खड़े हो गए ने आका फरमांदे मेरा कमांडर किथे वे अबू उबैदा बिन जर्राह रज़ी अल्लाह तआला अन्हु तीसरे मेरे पैगंबर दे सहाबी आ गए ने उतबा शैबा कहंदा वे
ہن جوڑ بنے گا جوڑ بنے گا ہنج کر کے انہاں کافراں نے وار کیتا میرے پیغمبر دے صحابہ نے وار ڈکیا وے اللہ اکبر اللہ امیر امداد اگے بڑے نے حضرت علی اگے بڑے نے عبیدہ بن جراح اگے بڑے نے عتبہ تے شیبہ دیاں گردناں تن تو جدا کر دتیاں نے انہاں کافراں دے سر نو انج کر کے قلم کر چھڑیا وے کائنات دے لوگ تھوڑی دیر نہیں گزری تے گش کھا کے زمین تے گر گئے مر گئے کھپ گئے جہنم رسید ہو گئے نے میری آقا فرماتے ہیں میرے صحابہ یکدم حملہ کیتا جے میدان جہاد اندر انج میرے پیغمبر دے صحابہ اگے بڑے نے حضرات ذی وقار انج کر کے کافرات دیاں گردناں تن تو جدا کیتی جا رہے نے ایک میرے پیغمبر دے صحابی اللہ اکبر اللہ غالب حضرت خالد رضی اللہ تعالی عنہ نے حضرات ذی وقار انہاں بڑیاں گردناں جناب والا اڑائیاں نے حتیٰ کہ انہاں دی تلوار تے دندے انج پہ گئے نے جویں جناب والا اللہ اکبر اللہ آری نو دندے پیندے نے انج کافراں نو مارے آوے کسے دی گردن ایتھے پئی ہے کسے دا بازو اوتھے پئی آوے خون چند میرے پیغمبر دے صحابہ شہید ہوئے نے اللہ اکبر اللہ اور کائنات دے لوگو شیخ پوری ارد گرد توان والیو قرآن و سنت دے پروانیو جڑے میرے بیان دے اندر ابتدا وچ آئے نے اصولاں نو یاد کر لو میرے پیغمبر دے صحابہ دے اندر تین اصول سن لڑے نے تے کلمۃ اللہ واسطے اسلام دی سر بلندی واسطے لڑے نے تے ڈٹ کے لڑے نے اللہ اللہ لڑے نے تے اللہ دے رسول دی اطاعت کر کے لڑے نے کیویں لڑے نے توجہ کرنا ایتھے بس نہیں میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابی حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ انج لڑدے پینے لڑدیاں وہ جڑے دو بچے میدان جہاد اندر گئے نے معوذ تے معاذ انج کر کے پہلے معوذ آیا وے اللہ اکبر میرے پیغمبر دے ننے جیسے صحابی آئے نے عرض کردے نے عبد الرحمن بن عوف چاچو جی مینوں اے تے دسو نا اے تے دسو ابو جال کتھے وے فرماندے نے میں کر کے تلوار لے لاندا لہراندیاں اللہ قتال کر دیا جہاد کر دیا میں یہ گل کیتی ہے اوے پترو اے تے دسو نا تسا ابو جال دا کی کرنا میں اللہ اکبر اللہ ادھروں کر دیا معاذ بھی آ گئے نے اللہ فرمایا ابو جال کیتے وے کہندے نے پتہ چلیا مصطفیٰ دیاں گستاخیاں کردا وے پتہ چلیا محبوب دے بارے گلاں باتاں کردا وے اج دی گردن کٹ دینی ہے اج دا ہاتھ کٹ دینا میں اج دی زبان کٹ دیوا گے اللہ اکبر اللہ فرماندے نے اتنی دیر گلاں ہویاں نے ادھر ابو جہل دوڑدا میرے ولے آ رہا وے تے جدوں میرے قریب آیا وے میں آکھیا او جوانو مجاہدو ابو جہل آ گیا وے او مصطفیٰ دا نا فرمان ابو جہل آ گیا وے فرماندے نے اج کر کے معوذ تے معاذ ٹوٹ کے دے جسم تے لپک گئے نے ایک نے تھلے رکھیا وے اللہ اکبر اللہ انج پیر ول جناب والا تلوار ماریے اللہ اکبر پیر زخمی ہو گیا انج کر کے زمین تے نیچے گر جاندے نے ایک میرے پیغمبر دا صحابی یعنی حضرت معاذ رضی اللہ تعالی عنہ نے تلوار ماریے کائنات دے لوگ تلوار مارن دی دیر تے ادھی گردن کٹ جاندی ہے اور اے جڑا کندا بھی لتھن دے قریب پہنچ گیا وے ادھروں اکرمہ ابو جہل دا بیٹا بھی آ گیا وے وہ اگے بڑھے تے انہیں زور نال تلوار دا وار کیتا وے کائنات دے لوگوں بازو کٹ دیتا گیا وے بعد نے لکھیا وے اللہ اکبر ہاتھ کٹ رہنے ہاتھ تھوڑا جیا رہ گیا دوتھڑا رہ گیا وے اللہ اکبر نعرے تکبیر بلند ہوندا جا رہیاں وے تے اللہ پاک نے انج کر کے بدر دے میدان اندر فتح یابیاں دے چھڑیاں نے جنگ دا موقع تھوڑا جیا ٹھنڈا پہ گیا وے تے میرے پیغمبر دے کول صحابہ کے کہنے محبوبہ مبارکہ ہونا اللہ دی نصرت نازل ہو گئی ہے اللہ پاک دی مدد غامل شامل ہو گئی ہے تے میری آقا فرماندے نے جے کرو نا پتہ کرو نا کیڑا کیڑا کافر رہ گیا وے کیڑا کیڑا جہنم رسید ہویا وے حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ انج اگے بڑھے نے تے چل دیا اللہ ٹھڈے مار دیاں کافراں نو
لاشاں نو اگے جا رہے ہیں. ابو جہل ایک جگہ تے لیٹے ہیں, ایک جگہ تے پیا ہویا وے تے تھوڑی جی آواز آندی پئی ہے, سانس تھوڑے جے رہ گئے نے. اللہ اکبر. جڑی جناب والا گردن ہے, گردن ایک کٹن تے بالکل جناب والا قریب پہنچ گئی ہے, ادھی تے کٹیے تے تھوڑی جی رہ گئی ہے. اللہ اکبر. اللہ حضرات تیزی وقار فرماندے نے میں اگے جانا پیا وا تے قدرتی میرا پیر آ گیا ابو جہل دی گردن تے ابو جہل ایڈا متکبر تے فخر کرنے والا بندہ ہے تے کہندا ہے بکریاں دے چرواگے اے عبداللہ بن مسعود تینوں نہیں پتا ایک گردن جناب والا کافر تے سردار دیئے, تینوں نہیں علم اس قدر متکبر مردہ وی خانہ خراب ہوندا جا رہا وے. اللہ اکبر. فرماندے نے مینوں غصہ چڑھیا, اج میں زور نال تلوار دی گردن تے ماریے, اللہ دا سر کٹ دیتا وے. سر میں ہاتھ اندر پکڑ کے اللہ دے پیغمبر کو لے کے آیا. محبوبہ ویکھو تانوں گالیاں کڈن والا جہنم رسید ہو گئی ہے. محبوبہ ویکھو گالیاں کڈن والے دا انجام اللہ پاک نے کی وکھایا وے. محبوبہ تانوں رلان والا, محبوبہ تانوں پریشان کرن والے دا انجام اپنی اکھاں دے سامنے ویکھ لو. تے میری آقا فرماندے نے میرے صحابہ پتا جی کون ہے, اے میری امت دا فرعون بندہ وے, میری امت دا بدبخت بندہ وے جنہیں سب نالو زیادہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو تنگ کیتا وے. اللہ اکبر. اللہ ادھر جنگ بدر فتح ہو گئی, مبارکہ بھی ملدیاں پیاں نے. ادھر مدینہ منورہ دے اندر کائنات دے لوگ کو مدینے دے جڑے چاند صحابہ کرام نے جنہ وچوں حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ وہ مجبوری دے تحت نہیں جنگ اندر آ سکے. اللہ کیونکہ انہاں دی بیوی بیمار سی, میرے پیغمبر دی بیٹی بیمار سی, تے میرے مصطفیٰ نے فرمائے عثمان تسی خدمت کرو نا. ادھر مکے تے جناب والا مدینے تے جڑے صحابہ نے انتظار پہ کر دینے, فتح ہو گئی ہے, اللہ دے پیغمبر دے استقبال پہ کر دینے. اللہ پر اللہ دا کرنا ہی جو ہویا. ادھر بدر دے میدان دی فتح دی خوشی ہے, ادھر میرے پیغمبر دی بیٹی حضرت رقیہ وفات پا گئیاں نے. خوشی دے نال غم رل گیا, گل مکان لگا, توجہ رکھیا جے, غور کریا جے. حضرات تیزی وقار میرے محبوب علیہ آجو اگے اگے آجو ماشاءاللہ. باہر ساتھی پریشان ہو رہے ہیں, اگے اگے آجو ماشاءاللہ. اللہ تعالیٰ تنہوں برکتہ عطا فرمائے. آجو آجو دروازہ چھڑو ساتھی باہر اندر آ جان. اللہ پاک تنہوں جزائے خیر عطا فرمائے. آجو آجو ماشاءاللہ. ہاں جی ہاں جی, سین والے ساتھی اندر تشریف لے آؤ. اللہ پاک تنہوں برکتہ نال نوازے. توجہ حبیب کبریاں جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے محبوب علیہ السلام فرماندے نے میرے صحابہ چلو مدینے دے اندر چلیے. اللہ اکبر. اللہ حضرات تیزی وقار 70 کافر مارے گئے نے تے 70 کافر قیدی ہو گئے نے, باقی جتیاں چھڑ کے نس گئے نے. اللہ اکبر. اللہ پاک نے جو فتح عطا کیتی ہے, کافی سارا مال غنیمت اندروں نبی پاک دے صحابہ نو حاصل بھی ہو گیا وے. چل دیا میری آقا مدینے میں چاہ گئے نے تے میری آقا فرماندے نے میرا عثمان مینوں نظر نہیں آندا پیا, میری بیٹی رقیہ نظر نہیں آندی پئی. صحابہ کہندے نے محبوبہ تہاڈی بیٹی تہاڈا انتظار کردیاں دنیا تو چلی گئی ہے, دنیا تو رخصت ہو گئی ہے. اوے بیٹیاں والیو پتہ جے بیٹیاں بڑیاں پیاریاں ہوندیاں نے, اے بڑیاں لاڈلیاں ہوندیاں نے, اے بیٹیاں بڑی محبت تے پیار کرن والیاں تیاں ہوندیاں نے. اللہ اکبر. اللہ تے میرے پیغمبر جدو آئے نے آقا فرماندے نے میرا دماد عثمان بھی نظر نہیں آندا پیا. میرے پیغمبر نے عثمان نو تلاش کیتا ہے. آقا فرماندے نے عثمان تانوں کی بنیا وے؟ محبوبہ اللہ دے نبی جی میری بیوی تہاڈی بیٹی وفات پا گئی ہے. اللہ تے میرے محبوب علیہ السلام فرماندے نے دلونی علی قبرہا, میرے صحابہ مینوں اپنی بیٹی
بیٹی رقیہ دی قبر تے لے کے چلے جاؤ نا انج میرے پیغمبر بیٹی دی قبر کول کھڑے ہو گئے نے انج میرے مصطفیٰ نے ہاتھ چک لینے دامن پھیلا لینے عرض کر دینے سونے محبوب پیغمبر اللہ میں بڑا راضی ہوں اپنی بیٹی دے میری بیٹی نے جاندیاں جاندیاں بڑا دکھ بیماری اٹھائی ہے اللہ میں راضی ہوں مالکہ تو بھی راضی ہو جا اللہ اکبر اللہ حضرات زیوکار ایک پاسے خوشی ہے ایک پاسے غم میں مگر میرے پیغمبر دی سیرت بھی نوٹ کر کے لے جو میرے پیغمبر خوشیاں ویلے واہ ویلا نے کیتا خوشیاں ویلے گانیاں دا انتظام نے کیتا رب سانو تی پتر خوشی عطا کرے تے اسی بڑا کچھ کرنے اور جڑا انج دا کام کر دے جدو بدر دے میدان اندر کافر لڑ دی آ رہے سن تے ٹول دیاں تھاپا لے کے آئے سن سرنگی بجان دی آئے سن آج بھی جڑا خوشی دے ویلے انج دے کام کر دے یاد رکھی آج مکے دے کافرہ دے مطابق زندگی بسر کر داوے آخری بات سنو تے گلنڈ والے جاوا فتح مکہ ہو گیا اللہ پاک نے اسلام نو بڑیاں قوتاں تے طاقت عطا کر دتیاں نے ہندا نامی ایک عورت جن نے اسلام دی بڑی مخالفت کیتی ہیں اے دا خاوند کہندا نہیں ہندا ہن تے بڑے بڑے کافر مسلمان ہو گئے نے انج کرنا کلمہ پڑھ لے کلمہ پڑھ کے مسلمان ہو جا اگو ہندا کہندی مر جاوا گی کٹ جاوا گی پر مصطفیٰ دا کلمہ نہیں پڑھنا اللہ اکبر اللہ مگر جدو صبح ہوئیے ہندا دا خامد بارو انج کر کے گھر اندر آیا وے ہندا کلمہ پہ پڑھ دیے ہندا جناب والا ورد کلمے دا پہ کر دیے اللہ دا خامد کہندا نہیں ہندا ایک دن پہلا تو کہندی پئی سے میں کلمہ نہیں پڑھنا ہن وجہ کی ہے کہندی ہے جڑی گل ویکھ کے میں کلمہ پڑھ لیا وجائے وے انج کر کے اللہ پاک نے فتح مکہ دی اوپر خوشیاں دتیاں نے بدر دے میدان اندر دتیاں نے غم بھی آئے نے میں کل دبئی وینیاں نبی پاک دے آپ دے صحابہ رب نو سجدے کری جا رہے نے رکوع کری جا رہے نے قیام کری جا رہے نے دعا کری جا رہے نے میں آکھیا نہیں خندہ جڑی قوم جڑی خلقت خوشی آئے تے غم آئے رب کے دعا باتیا وہ بکات جناب والا عبادتہ کرنا سجدے کرنا لوگ جھوٹے نہیں ہو سکتے لہذا میں تا کلمہ پڑھے آوے کائنات دے لوگو آجو اسلام نو پہچان لو اے ساتھیو 313 صحابہ دا تذکرہ کیتا وے جنگ بدر دا اے معاملہ میں بیان کیتا ہے صحابہ دا جذبہ اے جوانوں دسو تو اڈندر کتنا کو جذبہ وے آجو اے جذبہ دے کے نکلو اور جہاد دا جذبہ جدے دل اندر نہیں ہوندا وہ بندہ مسلمان نہیں ہو سکتا اور حکمرانہ کے میرا پیغام ہے وہ سیرت پڑھ نبی پاک دے صحابہ دی کیویں فتح ہویا مکہ کیویں فتح ہویا مدینہ کیویں مسلمانہ دیاں سرحدہ وہ فتح یاب ہویاں نے آؤ اے چیزہ ویک کی اپنے دل اندر جذبہ پیدا کرو آخر دعوانا ان الحمدللہ رب العالمین